تشریف لے آندن وچان ادبی قبیلہ دے صدر جناب رفیق حیدری تالیاں نال استقبال کرے سو جناب رفیق حیدری آؤ جی حیدری صاحب بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ جزا اللہ عنا سیدنا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ما هو آلہ بے بسم اللہ اسم اللہ دا ایوی گینا بھارا ہو بے بسم اللہ اسم اللہ دا ایوی گینا بھارا ہو نال شفات سرور عالم چھٹ سی عالم سارا ہو اور حدوں بے حد درود نبینوں جیندہ عید پسارا ہو میں قربان تنہا تھی سونا حضرت باہو جنہ ملیا نبی سہارا ہو میں قربان تنہا تھی سونا حضرت باہو جنہ ملیا نبی سہارا ہو استاد المکرم مار محمد ریاض سیال صاحب مرحوم رحمت اللہ تعالی علیہ آپ دے سارے سوا واسطے آپ دے لکھے دو کلام تے میری حاضری مکمل استادوں دی عقیدت کے مدینے شہر دے کتیان وی ہرگز نہ لٹ سمجھیں استاد المکرم دی عقیدت کے مدینے شہر دے کتیان وی ہرگز نہ لٹ سمجھی مدینے شہر دے کتیان وی ہرگز نہ لٹ سمجھی جے گستاخی کر بیٹھوں تو وط آمال چٹ سمجھی جے گستاخی کر بیٹھوں تو وط آمال چٹ سمجھی جے گستاخی کر بیٹھوں تو وط آمال چٹ سمجھی تے کئی صدیاں دے ذکر اذکار تے فرضی عبادت تو مدینے وچ توڑے گزرے بیکار آلہ جٹ سمجھی مدینے وچ توڑے بیکار گزرے آلہ جٹ سمجھی اور معاشرے دی اصلاح واسطے آپ فرمائندے آن کے نو غسل دے فرزان دے صاحب اولاد ہیں نو غسل دے فرزان دے مہربانی چلے سے نو غسل دے فرزان دے صاحب اولاد ہیں لا کے تکڑی تولدہ ہیں نور حیا کے بشر نو غسل دے فرزان دے صاحب اولاد ہیں لا کے تکڑی تولدہ ہیں نور حیا کے بشر تینوں کے منصف بنایا رب تے اس دے درمیان تینوں کے منصف بنایا رب تے اس دے درمیان او مکیسن آپ اپنی تو تپندہ پاک کر کیا بات تاڑیاں بھائی او مکیسن آپ اپنی تو تپندہ پاک کر او مکیسن آپ اپنی تو تپندہ پاک کر اور الحمدللہ بچاننا لے دو ترے جھلکیاں تو ساں ویکھ لئیاں لطیف صاحب تے اسی روکی بیٹھے ہیں بچاننا لے آنو مہار ریاض صاحب بھی بچان دے آن تے بچان دی عقیدت آباب نے ویکھ لئیے اور انشاءاللہ اے باقی گلہ 14 تاریخ نو سلیانے چوسن اور سارے آباب نو اے شدہ ہے کہ 14 تاریخ نو سلیانے مہار ریاض صاحب دی تعزیت ہے اور جڑے اسی بار تو مہمان سدے نے اور جنہ ساڑے نال آون دا وعدہ کیتا ہے اللہ کریم نے مہربانی دے نال سلیانی تشریف لے کے آ رہے ہیں جناب محترم محمد شفیع شاکر شجابادی انشاءاللہ اے ساڑھے وچان ندبی قبیلے دا جوائنٹ سیکٹری ہے اے وچان ندبی قبیلے دا جوائنٹ سیکٹری ہے الحمدللہ وچان ندبی قبیلہ جناب محترم محمد شفیع شاکر شجابادی صاحب انشاءاللہ 14 سلیانی جناب محترم سید فدا حسین بخاری شاہ صاحب آف اکاڑا انشاءاللہ بھی تشریف لے کے آسن جناب نصیر خان نصیر صاحب کاندنے آلہ فیصل آباد آبی تشریف لے کے آسن اور جناب محترم محمد مشتاق کاٹھیہ صاحب آف ساہیوال انشاءاللہ بھی تشریف لے کے آسن جناب ثناء اللہ وقار صوبی صاحب سلہ علی سرگودہ وہ بھی انشاءاللہ اور جناب نظر فرید پاک پتن شریف تو اور جناب صابر سودائی صاحب سرگودہ تو محمد جاوید راز صاحب اور ملک شیر محمد زلواگرہ صاحب تے اور بھی ڈھیر سارے ساڑھے مہمان دور تو آ رہے ہیں اور مقامی آباب بھی انشاءاللہ حسن
जितने अहबाब तशरीफ फरमाएं और विचन नबी कबीले वालों सारे अहबाब नु सदे मार साहब की बिरादरी और खादमान मार रियाज साहब और सारे दोस्तों 14 तारीख नु इंशाअल्लाह सलियाने भरपूर मार रियाज साहब की ताजियत है और ताजियत तो पहले कुरान खानी हो सी कुरान खानी तो बाद दुआ हो सी और उस तो बाद ताजियती मुशारा हो सी। जज़ाकल्लाह। ताज़ा तरीन अपलोड्स की नोटिफिकेशन हासिल करने के लिए हमारे चैनल को सब्सक्राइब करें और साथ में दिए गए घंटी के निशान को दबाना ना भूलें। ये भाई कदीर खान बलोच सियालवी मूवी मेकर सही चाक नंबर 175 जिला झंग तो बड़ी मेहरबानी।